جڑی آیت مبارکہ تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خلیفہ اول بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت و شان بیان فرمائی اور غار ثور دا ذکر فرمایا۔ فرمایا ثانی یسنین، دو میں سے دوسرا، اذ ہما فی الغار، جب وہ دونوں غار میں تھے، جب وہ دونوں غار میں تھے، اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا، جب وہ اپنے ساتھی یعنی صحابی سے فرما رہے تھے لا تحزن، اے پیارے غم نہ کر، ان اللہ معنا، بے شک اللہ ہمارے ساتھ ہے، اللہ ہمارے۔ بعض حضرات یہ سوال کرتے ہیں کہ غار ثور افضل ہے یا غار حرا افضل ہے؟ دو اس دے اندر سمجھن والی گل ہے، دونوں غاریں بڑیاں مقدس نے، بڑیاں متبرک نے۔ غار حرا وہ غار ہے کہ جس دے اندر قرآن دی پہلی آیت مبارکہ نازل ہوئی، اقرا۔ اس غار دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما سن اور حضرت جبریل امین تشریف فرما سن، یعنی انج کہہ لو کہ امام الانبیاء اور امام الملائکہ اتھے تشریف فرما سن، اور غار ثور دا اور غار حرا دا ذکر جڑا ہے قرآن دے اندر نہیں، بلکہ غار ثور وہ غار ہے کہ جدا ذکر قرآن دے اندر ہے۔ اس غار دے اندر بھی دو ہی سن، انج کہہ لو کہ ایک محبوب خدا سن، ایک محبوب مصطفیٰ سن، یعنی ایک امام الانبیاء سن اور پیارے صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سن، یعنی دونوں غاریں بڑیاں متبرک نے۔ تو اللہ رب العالمین نے غار ثور دا بار بار قرآن دے اندر یعنی ذکر فرمایا، حرفاں دے اندر، ضمیراں دے اندر فرمایا ثانی یسنین، دو میں سے دوسرا، اذ ہما فی الغار، جب وہ دونوں غار میں تھے، جب وہ دونوں غار میں تھے، یعنی کسی کو بھلیکھا نہ لگ جائے کہ پتہ نہیں غار دے اندر 3 سن یا غار دے اندر 4 سن، نہ اللہ تعالیٰ نے بار بار قرآن دے اندر، حرفاں دے اندر، ضمیراں دے اندر بھی دس دیتا کہ غار دے اندر 2 ہی سن، ایک محبوب خدا سن تے ایک محبوب مصطفیٰ سن۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جدوں اللہ رب العالمین نے ہجرت دا حکم فرمایا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے پہلے ہی فرمایا سی کہ پیارے صدیق تسی میرے نال چلو گے، تسی میرے۔ کون؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جس آدمی نے دوستی دے نال، مال دے نال اور میری مدد کیتی ہے، سب تو زیادہ میرے امتیاں دے وچوں جس آدمی نے میری مدد کیتی ہے وہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے۔ فرمایا کہ میں سارے دے احسانہ دا بدلہ دے دیتا ہے، حضرت ابو بکر صدیق دا بدلہ جڑا ہے کل قیامت والے دن میرا اللہ انہوں عطا فرمائے گا۔ فرمایا جدو اللہ دے خزانے کھلن گے تو میں اللہ دی بارگاہ دے اندر عرض کراں گا کہ یا اللہ سب تو پہلے میرے صدیق دا حق ادا فرما۔ سبحان اللہ، کیا شان ہے حضرت ابو بکر صدیق دی۔ اور نالے فرمایا کہ اگر میرے واسطے کوئی خلیل بنانا جائز ہوندا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے اندر وہ تمام صفتاں موجود نے جو ایک خلیل دے اندر ہوندیاں نے، لیکن فرمایا چونکہ میرا تعلق جڑا ہے اس لحاظ دے نال اللہ تعالیٰ دے نال ہے، اس واسطے میں حضرت ابو بکر صدیق نو اپنا خلیل نہیں بنایا، کیونکہ خلیل انہوں کہا جاتا ہے کہ جس دے اندر حاجاتوں، جس دے دل دے اندر محبوب دے علاوہ یعنی محب دے علاوہ وہ دل دے اندر کسی ہور دی محبت دی گنجائش ہی باقی نہ ہوئے، حاجات و مہمات دے اندر کلی طور تے وہ تے اعتماد کیتا جائے، اعتبار کیتا جائے۔ تو نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا چونکہ میرا تعلق اس لحاظ دے نال اللہ تعالیٰ دے نال ہے، ورنہ ابو بکر صدیق دے اندر وہ تمام صفتاں موجود نے جو ایک خلیل دے اندر ہوندیاں نے۔ اور نالے فرمایا کہ مسجد نبوی دی طرف جڑے
صحابہ کرام نے روشن دان رکھے ہوئے سن اپنے گھراں دے اندر تاکہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم جدو مسجد دے اندر تشریف لے کے آن تے اسی نبی کریم علیہ السلام نو مسجد دے اندر آندیاں ویکھیا کریے۔ آخری خطبے دے اندر سرکار نے انہوں بند کروا دیتا، لیکن حضرت ابو بکر صدیق دے روشن دان نو کھلا رکھن دا حکم دیتا۔ تے جدو پوچھا گیا تے فرمایا کہ اے میرے غلاموں، اے میرے صحابہ، میں اپنی طرفوں نہیں کیتا، میں اللہ دی طرفوں کیتا ہے۔ تے سرکار جو اللہ دا حکم ہوتا ہے وہی کرتے ہیں، کیونکہ وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا، سرکار تے اپنی مرضی دے نال بولدے نہیں بلکہ وہی بولدے نے جو اللہ دا آرڈر ہوندا ہے۔ بولو بولو، جو اللہ دا۔ امام الانبیاء مدینے دے تاجدار اپنی مرضی دے نال بولدے نہیں بلکہ اللہ دا جو آرڈر ہوندا ہے، اللہ دا حکم ہوندا ہے، وہی بولدے نے۔ اس واسطے حضرات گرامی ساڈا دی عقیدہ ہے، اسی تے کہنے ہاں، اعلان کرنے ہاں، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، مل کے کہہ لو ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن، کسے غور دا بیان چنگا لگدا ہی نہیں، کسے غور دا بیان چنگا۔ تو نبی کریم علیہ السلام نے جدو اللہ تعالیٰ نے ہجرت دا حکم فرمایا، صحابہ کرام دے واسطے مکے دے اندر رہنا مشرکین مکہ نے دشوار کر دیتا، انہاں واسطے نمازاں پڑھنیاں، روزے رکھنے، اللہ دا ذکر کرنا انہاں دے واسطے بڑا مشکل ہو گیا۔ اللہ تعالیٰ نے ہجرت دا حکم فرمایا تو تمام صحابہ کرام مکہ شریف چھڑ کے ہجرت کر گئے۔ حضرات محترم، نبی کریم علیہ السلام نو بھی خالق کائنات نے جدو ہجرت دا حکم فرمایا، سرکار جدو جان لگے تو اس ویلے مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ دے کول موجود سن۔ میں اختصار دے نال عرض کر دینا، نبی کریم علیہ السلام نے مولا کائنات نو فرمایا کہ پیارے علی میرے بستر تے لیٹ جاؤ۔ ادھر ابو جان نے جڑا پراپوگنڈا کیتا سی 300 جلاد انہیں اکٹھے کیتے تاکہ نبی کریم علیہ السلام دے گھر دا محاصرہ کر لیا جائے اور آپ کو شہید کر دیتا جائے۔ استغفر اللہ۔ جدو انہیں دیکھا کہ حضرت امیر حمزہ، حضرت عمر فاروق یہ بھی ہجرت کر گئے نے تے انہوں نے کہا کہ ہن ساڈا کام سوکھا ہو گیا ہے، انہاں تو سانو خطرہ سی تے یہ بھی چلے گئے نے تے ساڈا ہن کام، یعنی انہیں 300 جلاد اکٹھے کیتے جنہاں نے نبی پاک سرکار مدینہ علیہ السلام دے آستانہ عالیہ دا گھر مبارک دا محاصرہ کر لیا۔ حضرات محترم، پتہ چلیا کہ غلامہ دے کولوں کم لینا، غلامہ دے کولوں نمازہ دا کم لینا، جہاد دا کم لینا، یہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان ہے۔ تے قاتلاں دے کولوں کم لینا اے ابو جہل دا کام ہے۔ بولو اے ابو جہل دا کام ہے۔ پاکستان دے اندر ساڈے جتنے جناب قاتل نے، ڈاکو نے، اے نامراد جڑے نے انہاں دی نسلاں جو چلے آ رہے ہیں۔ بولو انہاں دی نسلاں چوں ہی اے ظالم انہاں دی نسلاں جو چلے آ رہے ہیں۔ اللہ تعالیٰ انہوں نے نیست و نابود فرمائے اور ملک پاکستان دی حفاظت فرمائے۔ حضرات محترم، سرکار مدینہ علیہ السلام نے جدو ہجرت کا حکم آیا، مولا کائنات نے فرمایا کہ پیارے علی میرے بستر تے سرانے دے تھلے تلوار رکھ کے نا تے آرام نہ سو جاؤ۔ مولا کائنات فصاحت و بلاغت شہنشاہ سن، آپ بڑے سوال کر دس سکتے سن کہ یا رسول اللہ باہر دشمن کھڑے نے تے میرا کم باہر ہے، تسی فرما رہے ہو کہ میرے بستر تے لیٹ جا۔ حضرات محترم، نہیں، مولا کائنات نو جدو سرکار نے حکم فرمایا تے مولا کائنات نے کوئی بھی سوال نہیں کیتا، کیونکہ مولا کائنات دا عقیدہ سی کہ جدو نبی دا حکم ہو جائے اس دے بعد سوچنا بھی ایمان دی توہین ہے۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم حضرات گرامی سرکار مدینہ علیہ السلام نے جدو حکم فرمایا
تے آپ سرکار مدینہ علیہ السلام دے بستر تے لیٹ گئے، تلوار نو سرانے دے تھلے رکھیا، حضرات گرامی اور آرام دے نال سو گئے۔ مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم حضرات گرامی سرکار مدینہ علیہ السلام دے بستر تے لیٹے نے، تلواراں دی یلغار دے اندر اور دشمناں دے پیرے دے اندر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا مولا کائنات نو اپنے بستر تے سلا دینا اے معجزے تو گھٹ نہیں۔ اور مولا کائنات حضرت علی کرم اللہ وجہ الکریم آپ فرمایا کر دے سن کہ لوگوں میں زندگی دے اندر بڑیاں بڑیاں آرام دیاں نینداں ستا ماں، سکون دیاں نینداں ستا ماں، لیکن جڑا مزہ سون دے اندر ہجرت دی رات امام الانبیاء دے بستر تے آیا ہے، زندگی دے اندر نہیں آیا۔ مولا کائنات سو گئے، سرکار مدینہ علیہ السلام جدو اپنے آستانے عالیہ چو باہر تشریف لے کے آئے، جدو دروازہ کھولیا نا سرکار نے تے 300 جلاد کھڑے سن۔ بولو کتنے جلاد؟ پہرا دے رہے سن کہ جدو نکلن گے اسی انہوں نے قتل کر دیں گے، نعوذ باللہ۔ جدو نبی کریم علیہ السلام نے ہلے دروازہ کھولے ہی نا تے اللہ تعالیٰ نے ایسی ٹھنڈی ہوا چلائی کہ وہ جڑے تلوارہ لے کے کھڑے سن انہاں تے غنودگی تاری ہو گئی، انہاں تے غنودگی تاری ہو گئی، اور انہوں نے وہ اپنی تلواراں دیاں نوکاں نو زمین دے اندر گڈیا تے دستیاں تے سر رکھ کے سو گئے سارے۔ یعنی سرکار مدینہ علیہ السلام نے آپ نے سورہ یاسین دی تلاوت بھی کی تھی، اور آپ نے انہوں دی طرف مٹی دی بک بھی یعنی ماری، اور آپ نے انہوں پھوک ماری، کوئی کافر بھی آپ نو دیکھ نہ سکیا، کوئی کافر بھی آپ نو دیکھ۔ آج بھی کئی لوگ اعتراض کرتے ہیں، دیکھو جی اگر حضور یاد ہوندے زندہ نے تے سانو نظر کیوں نہیں ہوندے؟ تو حضرات محترم میں کہاں گا کہ تواڈے تے وڈیاں نو نظر نہیں آئے، تانوں نظر کیویں آ سکدے ہیں؟ تے سرکار دا دیدار جڑا ہے وہ مومناں دا حصہ ہے، کافراں دا نہیں۔ بولو سرکار دا دیدار کہدا حصہ ہے؟ مومناں دا، کافراں دا نہیں، کیونکہ ہر نظر میں وہ جلوہ گر اور نور آنکھ کا نور ہے، جو تیری نظر میں نہ آ سکا تو تیری نظر کا قصور ہے۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام آپ تشریف لے گئے، آپ جنہ بازاراں چو جنہ گلیاں چو لنگھ دے نے تے کافر ہر موڑ تے کھڑے سن، کافر ہر موڑ تے ہی کھڑے سن، لیکن جدھروں سرکار لنگھ دے جاندے سن، جدو سرکار دی نظر انہاں تے پیندی سی وہ بھی جناب انہاں تے غنودگی تاری ہو جاندی سی، اور اوتھے کھڑے ہی وہ سو جاندے سن۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام حضرات گرامی رات دی تاریکی دے اندر خطرناک، اور ہجرت دی رات جڑی ہے خطرناک ترین رات ہے، اور تسی جان دیو خطرناک رستے دے اندر، خطرناک سفر دے اندر جنہوں ساتھی بنایا جائے وہ سب تو وفادار ہوندہ ہے، اور حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ تو زیادہ وفادار ساتھی کوئی نہیں۔ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے حضرات گرامی دروازے تے پہنچے، دروازہ کھڑکایا، قربان جائیے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی شان تو یارو عرشی فرشی حضرات گرامی ساری کائنات قیامت تک امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے دروازے تے جاندے رہن گے۔ وہ بڑا خوش نصیب ہے جڑا امام الانبیاء دے دروازے تے چلا جائے، دربارے گوہربار تے چلا جائے، لیکن وہ دی قسمت دا اندازہ کون لگا سکتا ہے کہ جتھے رحمت کونین خود چل کے تشریف لے ہون۔ امام الانبیاء سرکار مدینہ علیہ السلام حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دروازے تے پہنچے نا، دروازے نو ہلے آپ نے ہاتھی لایا تے دروازہ کھل گیا۔ بولو دروازہ کھل گیا۔ حضرات گرامی حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نو سرکار مدینہ علیہ السلام نے پوچھا کہ پیارے صدیق کیا جاگ رہے سی؟ عرض کیتی یا رسول اللہ جدوں دا تسی فرمایا ہے کہ ہجرت دا جدوں حکم آئے گا تے تسا میرے نال جاؤ گے، میں تے اس دن تو کدی رات نو ستا ہی نہیں۔ حضرات گرامی شاعر نے بڑی پیاری ترجمانی کی تھی ہے، کہندا ہے کہ جس دن دا میں سنیا میرے آقا نے
जिस दिन दा मैं सुनिया मेरे आका ने आना है, दिल सौण नू नहीं करदा मैं जागदा रहना वा, दिल सौण नू नहीं करदा मैं जागदा रहना वा। हजरत अबू बकर सिद्दीक नू मैं मुख्तसर अर्ज करना नाल लिया ते गारे सौर की तरफ सफ़र शुरू किया। गारे सौर मक्का शरीफ तो 3 मील दूर एक बुलंद पहाड़ की चोटी ते गारे सौर वाक़े सी। ये जो सफ़र शुरू किया तो जो गारे सौर आई तो 1 मील का फासला रह गया सी। हज़रत अबू बकर सिद्दीक ने देखा कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे कदम मुबारक दे अंदर हुण ते साफ रस्ते बन गए ने, अल्लाह सब नूं हाज़री नसीब फरमाए। नुकीले पत्थर लग रहे हैं। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने सरकारे मदीना अलैहिस्सलातु वस्सलाम नूं अपने कंधे मुबारक ते उठा लिया। यानी पहाड़ की बुलंदी भी है, पथरीली ज़मीन है और कठिन रास्ता है, लेकिन हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी बहादुरी तो कुर्बान जाइए कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने कंधियां ते उठाया होया है और पहाड़ की बुलंदी ते चढ़ते पे ने। इतने अजीम बहादुर मौला कायनात हजरत अली करमुल्लाह वजहुल करीम आपने फरमाया कि अशजाउन नास, फरमाया लोगों जो सब तो ज्यादा बहादुर अगर किसी ने वेखना होवे तो हजरत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दी ज़ात मुबारक है। इतने अजीम बहादुर सरकार मदीना अलैहिस्सलातु वस्सलाम उठाया, पहाड़ दियां बुलंदियां तय कीतियां ते जदों गार दे करीब पहुंचे ना ते नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम जदों अंदर दाखिल होने लगे ते हज़रत अबू बकर सिद्दीक ने अर्ज़ की या रसूलल्लाह बड़ी पुरानी गार है, ये बड़ी पुरानी गार है, हो सकता है ये अंदर पता नहीं किहड़ियां किहड़ियां बलावां ने, ये तूलो अरज़ दा ये पहनाई दा गहराई दा कोई अंदाज़ा नहीं। तुसी बाहर ठहरो तो मैं अंदर जाके गार दे अंदरूनी हिस्से का मुआयना कर लवां, तुहाडे बैठण दे काबिल जगह बना लवां ते फिर तुसां तशरीफ ले आयो। फिर तुसी तशरीफ जदों आप अंदर गए तो आपने देखा कि गार बड़ी पुरानी है और बेतरतीब पत्थरों के ढेरों का मजमूआ, संग रेजे ते बहुत ज़्यादा खराबियां सन, उहदे अंदर बहुत ज़्यादा सुराख सन। हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने सुराखां नूं बंद किया, अपने कपड़े फाड़े, सुराखां नूं बंद कर दिता, 2 सुराख रह गए। तो इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम की बारगाह के अंदर अर्ज की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, इत्थे ना एक रवायत जो गार के करीब पहुंचे ना तो सैयदुल मुफस्सरीन हज़रत अब्दुल्ला इब्ने अब्बास रज़ी अल्लाह तआला अन्हु आप एक रवायत नकल फरमाते हैं कि जो गार के करीब पहुंचे ना तो हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने अर्ज की या रसूलल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू सख्त प्यास लगी है। सोचने वाली गल है, हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु ने ना रस्ते के अंदर किते पानी वेखिया, लेकिन हज़रत अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला अन्हु दा शिद्दत प्यास का अर्ज करना हिकमत तो खाली नहीं सी। हज़रत अबू बकर सिद्दीक नूं भी पता सी कि रस्ते के अंदर पानी नहीं ते ना ही किते पानी वेखिया है, ना ट्यूबवेल लगा वेखिया, ना नलका लगा वेखिया। हज़रत अबू बकर सिद्दीक दा भी ये अकीदा सी और पता सी आपनों कि रस्ते के अंदर पानी नहीं, लेकिन अकीदा ऐसी कि जिस हस्ती दे नाल आया वा वो हस्ती मुख्तारे कायनात है, अगर वो चाहन तो मैनू इत्थे भी पानी पिला सकते हैं। उची कह लो सुभान अल्लाह। इमामुल अंबिया मदीने दे ताजदार नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे अंदर अर्ज की या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मैनू सख्त प्यास लगी है। इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने नहीं फरमाया कि आ प्यारे सिद्दीक तुसी मेरे नाल खुद पैदल सफर किया है और मेरे नाल चल के आए हो, रस्ते के अंदर किते पानी नहीं और पानी का इंतजाम भी नहीं, मैं इत्थे कित्थों पानी लैके आवां, मैं ते किसी नफे नुकसान का मालक नहीं। बल्कि इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया ऐ प्यारे सिद्दीक अगर प्यास लगी है
اذهب الى صدر الغار فشرب، فرمایا غار کے درمیان میں جاؤ اور پانی پی آؤ۔ حضرت ابوبکر صدیق گئے تے آپ نے پانی پی لیا۔ حضرات گرامی جدو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آئے، سرکار مدینہ علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے پیارے صدیق پانی پی لیا ہے؟ عرض کی تھی شربتا یا رسول اللہ میں پی لیا ہے، اور پانی اتنا لذیذ سی، شہد تو زیادہ میٹھا، دودھ تو زیادہ سفید، مشک و عنبر تو زیادہ خوشبودار سی۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے پیارے صدیق جدو تسی میری بارگاہ دے اندر پانی دا سوال کیتا، خالق کائنات رب قدیر پروردگار عالم نے انہار جنت دے صدر فرشتے نو حکم دیتا کہ جنت الفردوس وچوں نہر کھود کے غار دے منہ تک پہنچا دے تاکہ میرے پیارے صدیق اپنی پیاس بجھا لیں۔ فرمایا کہ جنت الفردوس وچوں نہر کھود کے غار دے منہ تک پہنچا دے۔ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دی بارگاہ دے اندر میرا اتنا مرتبہ ہے؟ نبی کریم علیہ السلام نے فرمایا نعم و افضل، ایدے تم بھی زیادہ ہے، ایدے تم بھی، بلکہ امام الانبیاء مدینے دے تاجدار نبی کریم علیہ السلام نے فرمایا کہ اے پیارے صدیق، فرمایا والذی باسنی بالحق نبیا لا يدخل الجنت مبغضک ولو کان له عمل 70 نبیا۔ فرمایا کہ اے پیارے صدیق میں نو قسم ہے اللہ رب العالمین دی جدے قبضہ قدرت دے اندر میری جان ہے، جنہیں میں نو نبی پر حق بنا کے بھیجیا ہے، فرمایا کہ تواڈے نال بغض رکھن والا اگرچہ دے عمل 70 انبیاء دے برابر ہی کیوں نہ ہون، تواڈے نال بغض رکھے تے جنت دے اندر ہرگز نہیں جا سکدا۔ جنت دے اندر ہرگز، ایتھے تشریف لاؤ عمل صاحب، پتہ چلیا کہ عمل ادو کم ہون گے جدو عقیدہ ٹھیک ہوئے گا۔ بولو جدو عقیدہ ٹھیک ہوئے گا۔ معلوم ہویا کہ حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے نال بغض رکھن والا 70 نبیاں دے برابر بھی عمل رکھن والا ہوئے تے جنت دے اندر نہیں جا سکتا۔ بولو جنت دے اندر نہیں جا سکتا، تے بغض مصطفیٰ رکھن والا جنت دے اندر کیویں جا سکتا ہے؟ اس واسطے اعلیٰ حضرت عظیم البرکت الشاہ مرزا خان فاضل بریلوی رحمت اللہ نے آپ بڑی پیاری ترجمانی فرماندے نے، آپ فرماندے نے تجھ سے اور جنت سے کیا نسبت اے منکر دور ہو، تجھ سے اور جنت سے کیا نسبت اے منکر دور ہو، ہم رسول اللہ کے جنت رسول اللہ کی۔ تو غار ثور دے اندر عظمت مصطفیٰ، عظمت صدیق، عظمت صدیق، حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ غار ثور دے اندر تشریف لے کے گئے۔ نبی کریم علیہ السلام نے اپنا سر مبارک جڑا نا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی چولی دے اندر رکھ دیتا تے سرکار آرام کرن لگ پے۔ جس ریل تے اسی قرآن رکھنے ہاں، جس ریل تے اسی قرآن رکھنے ہاں، اسی اودا بھی ادب کرنے ہاں۔ بولو اسی اودا بھی ادب کرنے ہاں، قرآن دا بھی احترام کرنے ہاں، تے جنہاں دی چولی دے اندر صاحب قرآن آرام فرما ہون انہاں دی عظمت دا اندازہ کون لگا سکتا ہے؟ انشاءاللہ اتھوں ہی اگلے جمعۃ المبارک گفتگو دا آغاز کریں گے۔ اللہ اج دی حاضری قبول فرمائے۔ تواڈے ذوق و شوق Subscribe to our channel, like the video, and comment below.